والصلاة والسلام على سيد الأنبياء محمد المصطفى وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون وفي مقام آخر والذين معه أشداء على الكفار رحماء بينهم آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين حضرت شیر محمد آفتاب علم الدین جلوہ عین حق انوار رب العالمین مادر جود و کرم چشمہ صدق و صفا ناقصوں پہ ہو کرم بحر محمد مصطفیٰ امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث العظم دستگیر ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بواضح بلند الصلاة والسلام علیکم سیدی یا رسول اللہ پڑھو محبت نال الصلاة والسلام علیکم یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا محمد رسول اللہ سانو صدر مدینے سرکار اکھیاں ترس گیاں جندہ مدینے جان دل کردے بولے سبحان اللہ سانو صدر مدینے سرکار اکھیاں ترس گیاں تیرا وسدہ رب دربار اکھیاں ترس گیاں تیرا
تیرا وسدا روے دربار اکھیاں ترس گیاں ساری ساری رات مینوں نیند نہیں آندیاں سونے دیاں یاداں مینوں آن کے جگاندیاں ساری ساری رات مینوں نیند نہیں آندیاں آقا دیاں یاداں مینوں آن کے جگاندیاں تے دل میرا روندا زارو زار اکھیاں ترس گیاں دل میرا روندا زارو زار اکھیاں ترس گیاں تیرا وسدا روے دربار اکھیاں ترس گیاں دل محبت نام سبحان جی کردا اے مدینے نوں جاواں رو رو کے آقا نوں دکھڑے سناواں جی کردا اے مدینے نوں جاواں رو رو کے آقا نوں دکھڑے سناواں تے کھاواں سینے نال لالو اک بار اکھیاں ترس گیاں تیرا وسدا روے دربار اکھیاں ترس گیاں محبت نال حاضر والو تیرا وسدا روے دربار او مدینے والیا فتوحات چہرے والا ولید دیاں زلفاں والا مازار دے قاتل والا حامیم دے قبلہ والا یاسین سے والا تیرا وسدا روے دربار اکھیاں ترس گیاں تیرا وسدا روے دربار اکھیاں ترس گیاں دوستو بزرگوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ اللہ رب العالمین دی حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیۃ و الثناء بعد عاجزانہ فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لا دی پاک بارگاہ دے اندر کہ رب سونا جل شانہ جل مجدہ الکریم میں بندہ نہ چیز نو جناب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے اور حق مذہب رکھن والے فقیراں دے وسیلے نال
ہر شر فتنے تو اپنی دائمی پناہ عطا فرماوے، بالخصوص نفس اور شیطان دے فتنیاں تو اپنی رحمت دی پناہ عطا فرماوے۔ دوستان گرامی، اس خطبہ جمعۃ المبارک تے ناچیز جناب دے سامنے جس مبارک موضوع تے بیان کرنا ہے اس دا عنوان سماعت فرماؤ، شان سیدنا حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار۔ ذی الحج دی 18 تاریخ نو آپ نے شہادت جامع نوش فرمایا ہے، تو مناسبت بھی ہے، سوچا کیوں نہ آج حضرت ذوالنورین دا تذکرہ تواڈے سامنے پیش کیتا جائے۔ بولو سبحان اللہ۔ میرے دوستا جدو سمجھ آ جاوے پھر کہنا ہے سبحان اللہ۔ جڑے لباں تے سرخیاں لا کے آئے نے، میں انہوں نہیں آکھاں گا کہ تسی سبحان اللہ آکھو، کدھرے انہوں دی سرخی نہ لے جاوے۔ میں تا عاشقاں دے نال مخاطب ہاں، درد منداں دے نال جڑے اللہ دے پیاریاں دے نال عقیدت اور محبت رکھن والے نے۔ تے جڑا عاشق ہوندا ہے نا، جدو اپنے یار دی گل سندا وے پھر ہش ہش کر اٹھدا ہے۔ بولو سبحان اللہ۔ میں ادھروں قرآن سناواں، ادھروں حدیث سناواں، تے ادھروں تساں سبحان اللہ دی چوٹ مارو تو عشق مصطفیٰ دے بھام بڑھاتے ہی مچ پین گے۔ بولو سبحان اللہ۔ ہاں اچھی کہنا سبحان اللہ۔ تو دوستان گرامی، امام غزالی سرکار فرماندے نے عند ذکر الصالحین تنزل الرحمہ۔ آپ سرکار فرماندے نے جتھے اللہ دے ولیاں دا ذکر خیر ہوئے، اللہ دے محباں دا، عاشقاں صادقاں دا، فرمایا اتھے اللہ دی رحمت دا نزول ہوندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے انہاں پیاریاں دی حیات طیبہ جدو تواڈے سامنے بیان کیتی جاندی ہے تو بندیاں نو، حضور دے غلاماں نو اپنی زندگی بدلن دا موقع نصیب ہو جاندا ہے کہ اے اللہ دے پیارے کیویں حضور پاک سرکار دے نقش قدم تے چلے نے تے اللہ تعالیٰ نے شانہ دے نال نواز دیتا ہے، اساں بھی انہاں دے نقش قدم تے چلاں گا، رب العالمین سانوں بھی شانہ نال نواز دے گا۔ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ بندہ خدا دیا تو آت صحیح ادھر قدم تا رکھ، پھر ویکھی قدم قدم تے اللہ تعالیٰ دے فرشتیاں دی امداد اور اللہ تعالیٰ دی غیبی مدد تیرے نال ہوئے گی۔ تے جے تو آکھے مولوی صاحب کرنا بھی کچھ نہ پوے، نہ نماز پڑھنی پوے، نہ اللہ دے قرآن دی تلاوت کرنی پوے، نہ والدین دی خدمت کرنی پوے، نہ حقوق اللہ پورے کرنے پین، نہ حقوق الباد پورے کرنے پین، تے رب سونا شانہ نال نواز دے وے، اے نہیں ہو سکتا۔ انبیاء کرام تشریف لے آئے نے اس دنیا تے، انبیاء کرام نے اللہ دے احکام نو لوگاں تک پہنچایا تو لوگاں نے آریاں دے وچ اللہ دے نبیاں نو چیر دیتا سی۔ حضرت
غازی علم الدین شہید رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نے راجپال کھتری نو واصل جہنم فرمایا سی تو کلمہ پڑھن والے نے تو آپ نو بھی پھانسی تے چڑھا دیتا سی۔ میرے غازی ملت شہید ملت غازی ملک ممتاز حسین قادری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے سلمان تاثیر گورنر نو واصل جہنم کیتا سی کیونکہ انہیں گستاخیاں کیتیاں سن، کہندا سی یہ رب دا قانون نبی دا قانون ہے، کالا قانون ہے معاذ اللہ۔ تے عاشق صادق سی، آپ نے نبی دے نال پیار سچا کرن والا سی، 27 دیاں 27 گولیاں ٹپا دتیاں نے، اللہ اکبر کبیرہ۔ تے ایک کلمہ پڑھن والے سن جنہاں نے آپ نو پھانسی تے چڑھایا وے۔ تاں کر کے میں کہندا ہوندا وا چوری والے جڑے مجنوں نے نا جناب وہ بڑے ملن گے جنہاں نو کہندے نے میاں مٹھو۔ تے جدوں میرے دوستا واری خون دین دی ہوندی ہے پھر کوئی حضرت خواجہ اویس کرنی تے میرے علی دا غلام ہی اگے آندا ہے، اللہ اکبر کبیرہ۔ یعنی جدو انہاں پاکاں دی زندگی بیان کیتی جاندی ہے تے بندے نو اپنی زندگی بدلن دا موقع مل جاندا وے۔ اللہ رب العالمین قرآن پاک دے اندر ارشاد فرماندا ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، اے لوگو میرے پیارے حبیب دی زندگی مبارک نو اپنی زندگی دا نمونہ بنا لو، میرے پیارے حبیب دی مبارک ذات نو اپنی زندگی گزارن دا فرمایا پیشوا بنا لو۔ اسوۃ حسنہ فرمایا ہے تواڈے واسطے بہترین اسوہ حسنہ ہے، بہترین زندگی گزارن دا فرمایا ہے موقع تواڈے واسطے۔ دوستانے گرامی جدو تو اس دنیا تے آئے ہی اللہ تعالیٰ دی بندگی کرن واسطے میں، اللہ تعالیٰ دی معرفت حاصل کرن واسطے، اللہ تعالیٰ دی پہچان حاصل کرن واسطے، تو پھر میرے ملت دے نوجواناں اس دنیا داری دے جال دے اندر کیوں اپنے آپ کو پھنسا لے؟ عالم ارواح دے اندر تو سیں اتھے رب سو نے فرمایا سی الستُ بربکم، دسو میں تواڈا رب ہاں یا نہیں؟ سارے آکھیا سی کالو بلا کیوں نہیں؟ یا رب سونے تو ہی ساڈا رب ہے، تو ہی ساڈا پالن والا ہے۔ اس جہان تو چلے ماں دے پیٹ والے جہان چائے اوتھے بھی یاد رکھیا، ماں دے پیٹ دے اندر بھی یاد رکھیا، یہ بھی ایک جہان ہے۔ اس جہان تو نکلے اس جگ دے جہان چا گئے، جویں جویں وڈے ہوندے گئے ہوش سنبھالدے گئے، دنیا داری دے وچ پیندے گئے، ادھروں غافل ہوندے گئے، دنیا داری دے وچ مصروف ہوندے گئے۔ حدیث مبارک دے اندر آندا ہے کہ جدو چھوٹا جا بچہ روندا ہے نا، حقیقت دے اندر تسی ویکھ رہے ہوندے ہو بھی یہ بچہ پانی تو رو رہا ہے، دودھ پین تو رو رہا ہے، اپنی خوراک تو کسی چیز تو رو رہا ہے، فرمایا حقیقت دے اندر وہ اللہ دے فرشتیاں نوں ویکھ کے رو رہا ہوندا ہے، اللہ اکبر کبیرہ، کیونکہ ان دا دل ادھر لگا ہوندا وے۔ تے جویں جویں اس دنیا داری دے وچ مشغول ہوندا جاندا ہے، ادھروں غافل ہو جاندا ہے، اس دنیا داری دے وچ مشغول ہو جاندا ہے۔ او میرے ملت دے نوجواناں قسم خدا دی کر کے آنا وا، اللہ دا قرآن ارشاد فرماندا ہے، فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ فرماندا انسانا میں جناں تے انساناں نوں صرف اور صرف اپنی عبادت واسطے پیدا فرمایا۔ ہن جڑے ملنگ کہندے نے سانوں تاں نماز پڑھن دی لوڑ ہی کوئی نہیں، سانوں عبادت کرن دی لوڑ ہی کوئی نہیں، اسی جناب پکے جنتی ہاں۔ اور مولوی صاحب تسی جا کے مسیتاں دے نمازاں پڑھو، اسی عشق دیاں نمازاں پڑھنے ہاں۔ وہ میں آکھیا عقل دے اندھے ضمیر دے گندے
رب قرآن ارشاد فرما رہا ہے وما خلقت الجن والانس الا لیعبدون، میں تینوں بھنگ واسطے پیدا نہیں کیتا، بوٹی گھٹن واسطے پیدا نہیں کیتا، ایڈے ایڈے وڈے وار رکھن واسطے پیدا نہیں کیتا۔ تو من دے سنگل اپنے نال بن لویں، گھنٹیاں بن لویں تے کھڑکاندا رہے، اس کام واسطے پیدا نہیں کیتا، الا لیعبدون، اپنی معرفت اپنی عبادت واسطے پیدا فرمائے۔ تے بابے فرید ورگا جو عبادت کردا وے پھر رب العالمین انج شانہ دے نال نواز دیندا ہے، آپ نو زہد الانبیاء دا لقب دتا گیا کیونکہ آپ نے انبیاء دی طرح عبادت کر وکھائی ہے۔ تو دوستان گرامی، دنا بندہ وہ ہوئی ہوندا وے کہ جدو بندہ مسافر تے جاوے نا، سفر دے اندر جاوے، مسافر ہوئے تے اپنے نال ساز و سامان اونا کو رکھتا ہے جنہ کو اٹھا سکے۔ تو میرے ملت دے نوجوانہ اے دنیا دے اندر اسی سفر کر رہے ہیں، منظر ساڈی کچھ ہو رہا، اسا قرآن پڑھنے آنا اہدنا الصراط المستقیم، اے ساڈے رب سانو سیدھا راستے تے چلا، راستہ بھی کنہ دا انعمت علیہم، سونیا جنہ تے تو انعام فرمایا وے، او اللہ تعالیٰ دے انعام یافتہ بندے کیڑے نے؟ اللہ قرآن فرماندا ہے من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ رب العالمین فرماندا ہے وہ نبی نے اور صدیقین نے، سچے لوگ نے، شہید نے، صالحین یعنی اولیاء کرام نے۔ گرا فرماندا وحسن اولئک رفیقا، فرمایا کڈے چنگے ساتھی نے۔ میرے ملت دے نوجواناں، یہ تو راستہ ہی اللہ دے قرآن نے دس چھڑیا ہوئے، اللہ دے نبیاں والا، اللہ دے ولیاں والا، شہیداں والا، اولیاء کرام والا راستہ وے۔ وہ ہور نے جنہاں نوں کچھ نظر نہیں آوندا، جنہاں دے کچھ کر نہیں سکتے، ساڈا نبی بھی رب دی عطا نال بڑا کچھ کر سکدا وے، اولیاء کرام بھی بڑا کوئی کر سکتے ہیں۔ سیدی اعلیٰ حضرت سرکار فرماندے نے با خدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو، یہی آ کے ہو، جو یہاں نہیں وہ وہاں نہیں۔ اللہ فرمایا اگر چاہنا میں کچھ حاصل کرنا چاہنا میں، اپنی زندگی نو سوارنا چاہنا میں، پھر آ جا محمد مصطفیٰ دے در تے کلی ڈال ہے، دونوں جہاناں وچ کامیاب ہو جائیں گا۔ میرے ملت دے نوجوانہ توجہ فرمانا بیلیا، حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار جنہ دا تذکرہ اج میں تواڈے سامنے کرن لگا ہاں، اے او مبارک چہرہ وے جس چہرے نو رب العالمین نے اپنی ذات واسطے بنایا وے۔ اللہ رب العالمین دے کوئی مکھ ایسے ہوندے نے جنہ مکھاں دے کولو رب العالمین نے صرف اپنے دین دا کم لینا ہوندا وے، انہاں نوں اپنی ذات لئی بنایا ہوندا وے۔ وَاسْتَنَعْتُكَ لِنَفْسِي، جناب سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام دے بارے اللہ رب العالمین فرماندا ہے اے میرے پیارے کلیم، اساں تانوں اپنے لئی بنایا وے، اپنی ذات لئی بنایا وے۔ وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي، فرمایا ہے میرے پیارے کلیم، اساں اپنی طرفوں تواڈے تے محبت پا چھڈیے، جیڑا تانوں ویکھے گا تواڈے نال پیار ہی کردا جاوے گا۔ قربان جاواں حضرت عثمان غنی ذوالنورین، آپ بھی انہاں مکھاں دے وچوں سن، آپ دا تذکرہ سندا جا، اپنے ایمان نو تازہ کردا جا۔ آپ سرکار مکہ معظمہ دے اندر پیدا ہوئے نے،
آپ دے والد گرامی دا نام مبارک حضرت عفان رضی اللہ تعالیٰ عنہ سرکار ہے۔ آپ نو تیسرا خلیفہ راشد آکھیا جاندا وے۔ آپ دا جڑا شجرہ نسب پنجویں پشت مبارک دے اندر جا حضور علیہ السلام دے نال پیا ملدا وے۔ آپ دا شجرہ نسب کو جس طرح میں بیان کر دے نام حضرت عثمان غنی بن عفان بن ابو العاص بن امیہ بن عبد شمس بن عبد مناف پنجویں پشت مبارک دے اندر جا آپ دا شجرہ نسب آمینہ دلال دنال جا ملدا وے۔ آپ دا نام مبارک عثمان غنی آپ دا لقب ہے۔ اللہ تعالیٰ نے آپ نو مال و دولت دے نال نوازیا ہویا سی جس نو آپ سرکار ساری زندگی رب العالمین دے راستے دے اندر تقسیم فرمان دے رہے۔ صدقے جاواں میرے ملت دے نوجواناں، آپ نو ذوالنورین کیوں آکھیا جاندا وے؟ اے بھی نقطہ تیرے سامنے بیان کرنا وا۔ مدینے دے تاجدار سرکار دیاں دو صاحبزادیاں حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا، حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا، یکے بعد دیگر حضرت عثمان غنی تے نکاح مبارک دے اندر آئیاں نے، اسے لئی آپ نو ذوالنورین آکھیا جاندا۔ میرے ملت دے نوجوانہ توجہ فرمانا، میرے سیدی اعلیٰ حضرت امام اہل سنت الشاہ امام احمد رضا خان فاضل محدث بریلی رحمت اللہ تعالی علیہ، آپ سرکار فرما دینے نور کی سرکار سے پایا دوشالہ نور کا، نور کی سرکار سے پایا دوشالہ نور کا، وہ مبارک تم کو ذوالنورین جوڑا نور کا۔ میرے ملت دے نوجواناں توجہ فرما دیا جانا، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار ابتدائی طور مبارک دے اندر آپ نے اسلام قبول فرما لیا سی۔ حضور علیہ السلام دار ارکم دے اندر جلوہ فرما سن، حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی اس وقت عمر مبارک 27 سال تو زیادہ سی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار جناب سیدنا عثمان غنی سرکار کول جاندے نے، فرماندے نے اے عثمان مدینے دے تاجدار دا غلام بن جا، اللہ رب العالمین دی توحید دا اقرار کر لے، مدینے دے تاجدار دی رسالت دا اقرار کر لے، اللہ تعالیٰ تینوں شانہ نال نواز دے گا۔ جدو آپ نے اتنی بات سنی تو حضرت عثمان غنی فرما دے نے اے ابو بکر پاک میں عثمان اسلام نو قبول کر لینا، صدقے جاواں قربان جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، حضرت ابو بکر صدیق پاک فرما دے نے اے عثمان حق و باطل دے اندر فرق کرن دا امتیاز اللہ تعالیٰ نے تواڈے اندر رکھیا وے،
ਤੁਸੀਂ ਦੇਖਦੇ ਨਹੀਂ ਤੁਹਾਡੀ ਕੌਮ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਨੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਜਿਹੜੇ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ ਉਹ ਬੁੱਤਾਂ ਦੀ ਪੂਜਾ ਕਰਦੇ ਨੇ, ਬੁੱਤਾਂ ਨੂੰ ਖੁਦਾ ਮੰਨਦੇ ਨੇ। ਇਹ ਗੂੰਗੇ ਵੀ ਨੇ, ਬਹਿਰੇ ਵੀ ਨੇ, ਨਾ ਨਫਾ ਦੇ ਸਕਦੇ ਨੇ ਨਾ ਨੁਕਸਾਨ ਪਹੁੰਚਾ ਸਕਦੇ ਨੇ। جدو حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالی عنہ سرکار آپ نے سنیا تو آپ سرکار فرماندے نے اے ابو بکر صدیق پاک سرکار صداقتا تو سچ فرمایا وے، اینا بتاں دی اینا مورتیاں دی فرمایا، اے ہوئی حقیقت ہے۔ تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار فرماندے نے اے عثمان پاک سرکار اللہ تعالیٰ نے اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نو تواڈی اور اپنی مخلوق دی ہدایت لئی بھیجیا وے، اپنا پیغام پہنچاؤن لئی بھیجیا وے، تے کیوں نہ اساں مدینے دے تاجدار دی مبارک بارگاہ چلیے، کچہری مصطفیٰ دے اندر چل کے جا کے اسلام قبول کر لو تے نالے حضور علیہ السلام تے میٹھے بول بھی سن لو۔ دیکھو ہن حضرت ابو بکر پاک سرکار دا عقیدہ اے وے، اب میرے سامنے کتاب پئی ہے خلفائے راشدین حضرت سخی سلطان محمد نجیب الرحمان رحمت اللہ تعالیٰ علیہ بھی لکھی ہے، اور بھی حدیثاں جو کتاباں کے اندر روایتاں موجود نے، بخاری شریف، مسلم شریف، مشکات شریف، جڑیاں میں روایتاں سنا رہا میرے ملت کے نوجوانوں۔ ادھر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا عقیدہ مبارک ہے وے کہ عثمان کچہری مصطفیٰ وال چلیے، تو ادھر جدو رب العالمین نے حضرت آدم علیہ السلام نو سجدہ کرن واسطے فرشتیاں نو حکم فرمایا سی، تو فرشتیاں نے سجدہ فرمایا، سجدے دے اندر گر گئے، تو شیطان مردود جیڑا سی وہ آکڑ گیا، انہیں سجدہ نہ کیتا، پوچھا کیوں نہیں کیتا؟ یہ تو نبی دی بارگاہ ہے، یہ بارگاہ رسالت ہے، نبی دی کچہری ہے، اینو کیوں چھڈیا ہی؟ کہندا وے انہوں مٹی تو بنائی، مینوں اگ تو بنائی، میں افضل ہاں۔ اللہ رب العالمین نے کی فرمایا وَقَانَ مِنَ الْكَافِرِينَ، اے ظالمہ جا تو کچہریے میرے نبی دی، میرے آدم دی کچہری نو چھڈیا ہی، جا وَقَانَ مِنَ الْكَافِرِينَ، تو کافراں وچوں ہو گیا۔ تے اج بھی کوئی نجدی، کوئی دیوبندی بھابی، کوئی ہور جڑا مدینے دے تاجدار دی کچہری نو چھڈ کے، بارگاہ رسالت نو چھڈ کے آکھے میں رب العالمین تک پہنچ جاں گا، میں آکھیا یہ تہاڈا گرو جی نہیں پہنچ سکیا تے تسی کیویں پہنچ سکدے ہو؟ سونے یار اگے ایس ہستی نو جے یار مٹاونا آمدہ نہیں، پھر توڑ دے کسبیا تسبینو، وہ سونے یار اگے ایس ہستی نو جے یار مناونا آمدہ نہیں، پھر توڑ دے کسبیا تسبینو، سانو نہ دس ہوں حق کر کر کے، سونا یار تا مل دے مر مر کے، پھر چھوڑ دے کسبیا تسبینو، جے یار مناونا آمدہ نہیں، تیری نماز ہے یار دکھاوے دی، گل کرنا ہے تو عشق دے دعوے دی، تیری نماز ہے یار
گل کرنا تو عشق دے دعوے دی چھڈ عشق تے بیٹھ جا چپ کر کے تینوں ورد پکاونا آمدہ نہیں پھر توڑ تے کسبیا تسبیح نو بولو سبحان اللہ اس تسبیح دا کی فائدہ اس منقے دا کی فائدہ جے یار دی رضا ہی شامل نہیں یار دی رضا تے وے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا یار دی رضا اے رب العالمین فرماندا ہے لوگو اگر تسی اپنی جاناں تے ظلم کر پو اگر گناہ کر پو میرے مدینے دے تاجدار سرکار دے دربار پر انوار تے آ جاؤ معافی منگو میں میرے حبیب دا وسیلہ پا کے دعا منگو لوجد اللہ تواب الرحیم اپنے رب العالمین نو ضرور بخشن والا مہربان رب پاؤ گے ہائے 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 ساڈا رب بھی یہ فرما رہا ہے آؤ میرے مصطفیٰ والے تے پھر میرے تک پہنچیا جے اللہ اکبر کبیرہ میرے ملت دے نوجواناں حضرت عثمان غنی ذو النورین رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار فرما دے نے ضرور چلنے آ کچہری مصطفیٰ دے اندر چلنے آ جا کے مٹھے بول سننے آ یکدم سامنے آمینہ دا لال آ جاندا حضور پاک سرکار فرما دے نے اے عثمان جنت الہی دے اندر داخلے نو قبول فرماؤ آپ نے جدو سنیا وے آپ فرما دین میں خوش ہو جانا وا حضور علیہ السلام دے قدمہ دے اندر گر جانا وا حضور پاک سرکار فرما دینے عثمان اللہ رب العالمین دی توحید دا اقرار کر میں محمد الرسول اللہ دی رسالت دا اقرار کر آپ رب العالمین دی توحید دا بھی اقرار کر دینے حضور علیہ السلام دی مبارک رسالت دا بھی اقرار کر دینے معلوم ہویا توحید دا بھی اقرار کرنا نال رسالت دا بھی اقرار کرنا یہ سیدنا عثمان غنی دی سنت پا گیا جیڑا آکھے بار گاہ رسالت نو چھڑ کے تے میں سیدھا رب تک پہنچ جاواں گا بھائی یہ نہیں ہو سکدا بولو سبحان اللہ پہلا ادھر آنا پینا وے کو کام کرانا ہوئے نا کسے بندے کو کام لینا ہوئے تے بندہ کوئی سفارشی جیڑا نا وہ لب داوے کوئی سفارشی لب جاوے تو فلانے چودھری صاحب وزیر اعظم تے وڈا ڈی سی تے افسر جیڑا آوے وہ میری گل جلدی سن لے گا اچھا جدو دنیا داری دی واری آوے تے پھر کسے سفارش دی لوڑ ہے تے جدو جنت دی واری آوے پھر کسے سفارش دی لوڑ کوئی نہیں اللہ اکبر کبیرہ بھائی صاحب ٹائم کی ہو گیا ہو گیا اللہ اکبر کبیرہ یار زندہ صحبت باقی اجے موضوع تا ہن شروع ہویا سی آپ دا پھر صحیح انشاءاللہ العزیز آپ دا موضوع تانوں سناواں گا 43 منٹ ہوئے نے تے 43 منٹ ہوئے نے چلو ایک گل سنا دینا آپ دی بولو سبحان اللہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے جدو اسلام قبول فرمایا نا آپ دا چاچا حکم بن ابو العاص آپ نو پکڑ کے لے جاندا جا کے قید کر دیندا وے رسیاں دے نال بن دیندا ہے کہندا نبی دا دین چھڑ دے نبی دا کلمہ چھڑ دے نہیں تے میں تینوں مار دیاں گا آپ فرماندے نے چلیا میرے جسم دی بوٹی بوٹی تو ہو سکتی ہے پر محمد مصطفیٰ دی غلامی نہیں چھوڑ سکتا اللہ اکبر کبیرہ پیر باہو سرکار نے بھی آپ دا ترجمہ کیتا ہے سناواں ذرا بول سبحان اللہ سلطان باہو فرماندا یار یگانا ملسی تینو
जे सिर दी बाजी लाए इश्क अल्लाह दे विच हो मस्ताना ते हू सदा अलाए हू जाती नाल जाती रलिया ते बाहू नाम सदाए हू दुआ है अल्लाह रब्बुल आलमीन तैनू मैनू अमल की तौफीक अता फरमावे और नबी दे 4 यारां दे नक्शे कदम ते चलण दी तौफीक अता फरमावे। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।